السلام علیکم ورحمۃ اللہ. الحمد للہ وکفا والصلاة والسلام علی اشرف الانبیاء وعلى آلہ وأصحابہ أولی الصدق والصفاء. اما بعد فقد قال اللہ تبارک وتعالی فی کلامہ المجید کل نفس ذائقۃ الموت. وقال اللہ تعالی فی مقام آخر لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وقال الله تعالى في مقام آخر إن مع العسر يسرا. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پڑھ لو مل کے الصلاة والسلام علیکم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. درود شریف پڑھ لو نا کم از کم. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحبك يا حبيب الله. لطف ان کا عام ہو ہی جائے گا. تاجدار بریلی فرماندے نے لطف ان کا عام ہو ہی. اے میں نہیں جناب اعلیٰ اجتماع ویکھتے اپنی آواز ویکھ سبق دیندہ پہ آئے بابا اے یاد رکھے آجے صدا بےایماناں دے تاج تے اچھے نہیں رہ جان کے کدی تے انہاں نوں وی چوکاں وچ لٹکا کے حضور دے نوکراں نوں عزت دے تاج پوائے جاون گے. بابا فرماندا پہ آئے لطف ان کا عام ہوگی شاد ہر ناکام ہو ہی جائے گا. شاد ہر ناکام ہو ہی اور بے نشانوں کا نشان مٹتا نہیں. اس دھرتی تے بڑے بڑے امیر وزیر آئے چلے گئے نام ختم ہو گیا. پونی صدی گزرن والی علم الدین دا نام اج تک گونج رہا ہے. کل ٹی ویاں نے بڑا جناب اعلیٰ شور مچایا. اج امجد صابری دا نام لین والا کوئی نہیں پر غازی ممتاز دا نام اج بھی گلی گلی گونجدا پہ آئے. مسلمانوں کل تک بڑے بڑے بے نظیر دیاں گلاں کرن والے اج الیکشن تو علاوہ اوندا نام نظر آندا نظر نہیں آندا. اس واسطے یاد رکھ لو نام انہاں دے زندہ رہ جاندے نے جو اپنی زندگی مصطفیٰ دے نام لا چھوڑ دے. کیونکہ بے نشانوں کا نشان مٹتا نہیں. بے نشان بے نشانوں کا نشان مٹتا نہیں. ہوتے ہوتے نام ہو ہی جائے گا. ہوتے ہوتے نام ہو ہی جائے گا. لطف ان کا عام ہو ہی جائے گا. اور سائلو
دامن سخی کا تھام لو ایم پی ایم ایل اے دے دروازیاں تے سجدے کرنا لے ہو تے ایم پی ایم ایل اے بادشاہ دے دروازے تے سر جھکاونا لے ہو وڈے وڈے خنزیر حاکم امریکہ تے آئی ایم ایف دے دروازے دے ہوتے سر جھکاونا لے ہو سانو آکھنا لے مولوی او اسلام آیا تے قرضے کتھوں منگو گے اسلام آیا تے پیٹ کتھوں بھرو گے اساں انہاں نو کہنا چاہنے ہیں خبیثو تساں امریکہ دے در تے گئے ہو کدی مدینے والے دے در تے جا کے نہیں ویکھے ہو تساں کدی سرکار دے در تے جا کے منگے آئے نہیں ہو بابا اس جانب اشارہ فرماندہ پہ آئے کہ سائلو دامن سخی کا تھام لو سائلو سائلو دامن سخی کا تھام لو کچھ نہ کچھ انعام ہو ہی جائے گا لطف ان کا عام ہو ہی جائے گا شاد ہر ناکام ہو ہی اور بکتا ہے کہ اے رضا ہر کام کا ایک وقت ہے ساڑھے گریبان تو پکڑ کے گھسیٹنا لے کے مسیطہ وچ نظام مصطفیٰ دیا گلہ کر دے ہو اسا کہنا چاہنے یاد رکھے آجے ایک گریبان تو پکڑنا لے مٹ جاون گے لیکن مصطفیٰ دے غلامہ دے چرچے حشر دیاڑے تک ہو دے رہ جاون گے اسا انہاں نکے نکے لوگاں نو کہنا چاہنے او وڈیریاں دے دروازے چھوڑ کے ایک واری رحمت للعالمین دے در تے آؤ تے صحیح تو ویکھو گے امیر تے غریب دے فرق ختم ہو جاون گے چوکاں دے اندر شرابیاں تے زانیاں تے قاتلاں نو سرعام سزاواں ملن گیا تساں دیکھو گے اقتدار تے بدماش نہیں بیٹھا ہون گے مصطفیٰ دے درویش بیٹھے ہون گے لیکن یاد رکھو جلدی نہ کرو بے صبرے نہ ہو کم نہ کرنا تے نتیجے دی امید رکھنا کھیتی باڑی دی محنت نہ کرنا تے فصل دی امید رکھنا اے عقل مندی دی نشانی نہیں ہے محنت کیتی جا ایک وقت آئے گا تیرا بے قرار دل بھی اللہ سکھی فرما دے گا بابا فرماتا ہے اے رضا ہر کام کا ایک وقت ہے اے رضا اے رضا ہر کام کا ایک وقت ہے دل کو بھی آرام ہو ہی جائے گا سیالوی صاحب صدا تے نہیں ایویں مسلمانہ دیا لٹ دیا استہ دیکھا گے ایویں تے نہیں مسلمانہ دیا دھیاں بے آبرو دیکھا گے ایویں تے نہیں کافر کتے آنو مسلمانہ دیا استہ دے موللان دے صدا تے نہیں دیکھا گے صدا تے انہ جوانانو مسجدہ تے قرآن تو دور نہیں دیکھا گے صدا تے انہ بابیانو قبر تو غافل نہیں دیکھا گے کدی تے وقت آئے گا جدو انہ نوی مصطفیٰ دا در یاد آئے گا تے پھر دل کو بھی آرام ہو ہی جائے گا دل کو بھی آرام ہو ہی جائے گا اللہ تبارک و تعالی دی حمد و ثناء بعد آقا انعامدار شفیع روز شمار حضور احمد مجتبی محمد مصطفیٰ
صلی اللہ علیہ وسلم آدی ذات طیبات کروڑا مرتبہ درود و سلام دے نظرانے پیش کرن تو بعد خطیب اہل سنت استاذ العلماء حضرت علامہ مولانا مفتی محمد الطاف سیالوی صاحب دامت برکاتہم العالیہ عاشق مدینہ عزت مآب جناب احمد خان گنجیرہ صاحب، عاشق مدینہ عزت مآب جناب محمد وارث صاحب، محمد طارق صاحب، محمد اسلم گنجیرہ صاحب اور حاجی خان محمد گنجیرہ صاحب، آج دی یہ بابرکت محفل برائے ایصال ثواب مرحوم غلام مصطفیٰ صاحب گنجیرہ انہاں دے ایصال ثواب واسطے منعقد ہے۔ میرے محسن اہل سنت، مجاہد اہل سنت، عاشق مدینہ جناب محمد شیر سیالوی صاحب نے بڑی محبت نال میں نے حکم فرمایا، میں انکار نہیں کر سکے، حالانکہ مسلسل مصروفیات نے میں سویرے فجر دی نماز پڑھ کے کچھ دیر سمجھو کہ لیٹے ہوں، دل میرا ہی کر رہا سی کہ کوئی گھنٹہ دو مزید اگر تاخیر ہو جاندی، لیکن جتنے تسی فون کیتے نے کہ سیالوی صاحب دا حوصلہ ہے کہ انہاں دی برداشت ہے، اللہ انہاں نو اجر عطا فرمائے۔ احباب، اس دھرتی تے جو بھی آیا ہے انہیں جانا تے سب نو پڑنا ہے۔ مسافر خانہ ہے، مسافر خانے تے کدی کسے پکا ڈیرا نہیں لایا۔ غلام مصطفیٰ صاحب دنیا تو چلے گئے، اللہ مرحوم دی مغفرت فرمائے۔ بندے ناچیز آج نوجوانہ بچیاں بزرگاں ایک گل کرنی ہے، شاید تو انہوں لگے کوڑی، غرض تواڈے نال نہیں ہے، غرض انہوں نالے جنہاں دے دین دی گل کرنا ہے۔ آخر ایسا کیوں ہوندہ ہے کہ ایسا کمزور پہ جانے ہیں؟ دنیا جی تھوڑی پریشانی آئی تھے اسی دنیا تو بیزار ہو گئے، خودکشی کر لئی، حالانکہ اپنی جان تے بندے دا اپنا حق نہیں، حق ملکیت بندے تے رب دا ہے۔ توجہ ہے؟ بندہ اپنا گردہ، اپنی اکھ کسی نو کڈ کے نہ ویچ کے دے سکدا ہے، نہ مفت دے سکدا ہے، کیونکہ اے بدن بندے دا نہیں، بندے دے مالک دا ہے۔ او اے دا مالک ہے، جدوں تک چاہے انہوں زندہ رکھے، جدوں چاہے انہوں بیمار کر دے۔ معاملہ یہ ہے، مرحوم نو سال بعد یاد کرن تسی آ گئے ہو، آج اساں اس جڑ نو پکڑن دی کوشش کرنے ہیں جڑی جڑ سانو اتنا کمزور کر دین دی ہے کہ اسی بے حوصلہ ہو جاندے ہیں۔ تے کیوں نہ اس دامن نو پکڑیے جڑا بے حوصلیاں نو حوصلہ دیون والا ہے، بے آسریاں دا آسرا بنن والا ہے، دکھیاں دا چین تے قرار بنن والا ہے۔ توجہ ہے؟ میں پہلے گل کرنے ہیں، الحمدللہ فقیر دا ایک پہلے بھی مزاج سی کہ کوڑی اور کھری گل تو میں کدی الحمدللہ ہچکچایا نہیں، لیکن جدوں دا قبلہ شیخ الحدیث صاحب امیر المجاہدین علامہ خادم حسن رضوی صاحب دی رفاقت چاہیاں، وہ بچتی رہندی کسر بھی نکل گئی ہے کہ انہوں نے یہ فرمایا کہ پتر جدوں بہن ہے نا پھر انہاں دی گل کرنی ہے جنہاں دی وجہ تو انہوں کرسی تے بٹھایا گیا ہے، پھر انہوں دے دین دی گل کرنی۔ صاحبو، ساڈا دین اتنے مضبوط سہارے والا ہے کہ اتنی اذیت مل رہی ہوئے کہ رسول خدا دے غلام حضرت حبیب بن زید عاصم انصاری دیاں انگلیاں کٹیاں جا رہی ہون تے وہ پھر بھی نہیں کہندا کہ مینوں مار سٹو، ہاتھ کٹے جاندے نے تے پھر بھی کہندا ہے کہ اے تے ہاتھ نے
مینوں لکھ واری زندہ کر کے لکھ واری مارو تے میں ہر واری مصطفیٰ دی عزت دے نعرے ماردا نظر آواں گا. ہاتھ کٹے گئے، باواں کٹیاں گئیاں، پیر کٹے گئے، لتاں کٹیاں گئیاں. اتنی اذیت بھی ہے، اتنا دکھ بھی ہے، پھر بھی حوصلہ کیوں ختم نہیں ہو رہا؟ کیونکہ انہیں مصطفیٰ دا اسلام بھی پڑھے آئے تے مصطفیٰ دا قرآن بھی پڑھے آئے. ساڈی قوم دی یہ بد نصیبی ہے. اس پورے مجمع چوں اگر میں کھڑا کراں نا، 100 چوں کوئی ایک بندہ ایسا ہوئے گا، باویں بابا ہوئے تے باویں اپ ٹو ڈیٹ ہوئے، علماء نو کڑ کے، باقی جتنے بھی لوگ نے اتوں ویکھ کے بھی قرآن صحیح تلفظات نال نہیں آتا. نماز پڑھتے پڑھتے جنہاں دیاں داڑیاں چٹیاں ہو گئیاں نے، اتنے کھڑا ہو کر کے نہ کسی کو نماز سن لو تے صحیح تلفظات نال نماز تک نہیں آتی. جیڑی قوم دین تو اتنی دور ہوئے وہ حوصلہ مند ہو سکتی ہے کدی؟ حوصلے آندے نے قرآن نال، حوصلے آندے نے اسلام نال. کوشش کرو اپنے آپ نو مصطفیٰ کریم دے در دا فقیر بناؤ. اپنے سٹار اداکاراں نو نہ بناؤ. اے فلماں تے ڈرامیاں دے اداکار دیکھ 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 کے ساڈی قوم آپے تو باہر ہو گئی. یہ تے ٹی وی تے فلماں نے دسیا نا کہ خودکشی بھی کوئی چیز ہوندی. اس تو پہلے تے ساڈی قوم جناب اعلیٰ اس چیز تو سخت نفرت کرن والی. ایک کیڑی ایسی وجہ ہے کہ جنہیں ساڈے جواناں دے وچوں زندگی دی محبت ہی ختم کر دیتی؟ ایک کیڑی ایسی چیز ہے جس چیز نے مالک کریم دی رضا تے ناراضگی دی فکر تے سوچ ہی ختم کر دیتی ہے؟ جس ٹائم فلماں، ڈرامے، اخباراں، ٹی وی، ریڈیو ہر چیز دکھا رہے ہیں کہ فلانا اپنے مقصد ناکام ہویا تو انہیں خودکشی کر لئی. او مسلمان، تیرا مقصد دنیا دی چیز تو دل برداشتہ ہو کے رب دے حق تے ڈاکہ مارنا نہیں ہے. تیرا مقصد ہے تو لکھ واری ناکام ہو جا پھر بھی کہ مالکہ میرا واسطے کوشش کرنا، میں مرد دم تک تیرے دین واسطے کوشش کردا رہا. اونچا بولو، رب دا قرآن پڑھیے، اونچا بولو سبحان. خالق کائنات نے ارشاد فرمایا کل نفس ذائقۃ الموت. ہر زیرو نے موت دا ذائقہ چکھنا ہے. جڑا دنیا تے آیا ہے جانا پوے گا. کیا امیر ہے، کیا غریب ہے، کیا چھوٹا ہے، کیا بڑا ہے، کیا سونا ہے، کیا کوجا ہے، کیا پہلوان ہے، کیا کمزور ہے. جڑا دنیا تے آیا ہے ساریاں نو جانا پینا، موت دا ذائقہ چکھنا پینا ہے. ایک کوڑا پیالہ ساریاں نو پینا پینا ہے. لیکن افسوس سلطان خیلا لے ہو، افسوس ہے مینوں مصطفیٰ کریم نال محبت دینا دعوے داراں دے اتے. اس مجمع دے اندر بیٹھے جتنے بھی لوگ نے، ہزاراں وچ کوئی ایک ہوئے گا جڑا لوکاں دے جنازے چک کے اپنے بھی جنازے دی فکر کرن والا ہوئے گا. جڑا لوکاں دیاں میتاں دیکھ کے اپنی میت دی فکر کرن والا ہوئے گا. ہزاراں وچ کوئی ایک ہوئے گا جنہوں جناب غلام مصطفیٰ صاحب دی میت دیکھ کے اپنی میت دی بھی جناب اعلیٰ سوچ آئی ہوئے گی. ہزاراں تے لکھاں وچوں ایک ہوئے گا جنہوں جناب اعلیٰ ڈھل دی جوانی نال اپنی قبر دا بھی خیال آیا ہوئے گا. ہزاراں وچوں ایک ہوئے گا جنہوں اپنے مالک دے حضور جواب دیون دا بھی خیال آیا ہوئے گا. باقی سارے لوگ غفلت دے اندر بہ کے اج بستیاں وچ بیٹھے نے جویں ہی نہ کدی مرنا نہ ہوئے. اے جناب اعلیٰ وال بنا بنا کے، اے جناب اکھاں وچ سرمے تے کجلے پا کے، منہ تے کریماں لا کے بازاراں وچ نکلن والے ہو. میرا ایکو سوال ہے، کدی قبرستان جا کے ویکھتے صحیح، انہاں قبراں میں تیرے نالوں بڑے بڑے سونے چپ کر کے لیٹ گئے نے. انہاں قبراں میں تیرے نالوں بڑے بڑے طاقتاں والے چپ کر کے لیٹ گئے نے. میاں محمد بخش لہرامہ فرماندے نے مان نہ کریے روپ گھنے دا تے وارث کون حسن دا. صدا نہ رہ سن شاخاں ہریاں تے صدا نہ پھل چمن دا
مصطفیٰ کریم نے ولاؤ اے بابے نواز سبق نے چھوڑے آئے صدا سورج بھی تے ایک جیسا نہیں رہنا کدی بہاراں بھی تے ایک جیسیاں نہیں رہ دیا کدی صحت تے جوانی بھی ایک جیسی نہیں رہ دی تینو کیڑی چیز نے رب کولوں دور کیتا ہویا ہے قرآن کہنا یا ایوہ الانسان ما غرک بربک الکریم اے انسان تینو کیڑی چیز نے تیرے کریم رب تو دور کر چھوڑیا میں ہاتھ جوڑ کے سوال کرائیں اس مجمع وچ بیٹھے ہوئے بزرگاں کولوں میرے ابے تے چاچے دی عمر والے چٹیاں داڑیاں تے چٹے پھروٹے تے پھر بھی داڑی منوا کے آئے بیٹھے جناب اعلیٰ چٹیاں داڑیاں ہو گئیاں گوڑیاں وچ دم نہ رہ گئے ہوٹلاں تے کرکٹ دے میچ تے فلماں تے دیکھ سکدے ہون جناب اعلیٰ کبڈی دے میچ تے بیلاں دی دوڑ تے کتیاں دی دوڑ تے دیکھ سکدے ہون لیکن نہیں دیکھ سکدے تے رب دا قرآن نہیں دیکھ سکدے نہیں دیکھ سکدے تے مسجد دا راہ نہیں دیکھ سکدے میں انہاں لوگاں نو کہنا چاہنا یاد رکھ لو کس قدر وڈی زیادتی ہے کس قدر جناب اعلیٰ یہ وڈی دلیری تے بے وقوفی والا کم کر رہے ہیں کہ جناب ایک دلیری تے بے وقوفی اس نیت نال میں کہندا پیا ہاں کہ ایک قوم دلیر اتنی کہ نہ ڈرن تے آوے تے رب تو نہ ڈرے تے ڈرن تو آ جائے کتے بلے کولوں ڈر جائے اس قوم دے بارے اس قوم دے بارے میاں محمد بخش رحمت اللہ علیہ فرما گیا ہے آپ فرماندے نے ہڈیاں کمبن گوڑے کھڑکن تے آ گیا پچھلا پیرا اجے گناہوں باز نیاوے واہ واہ مرد دلیرا واہ تیریاں دلیریاں تو ڈرن تے آویں تے چیئرمین تے کونسلر تو ڈر جائیں تو ڈرن تے آویں تے ایم پی ایم این اے دے بدماشاں تو ڈر جاویں تے نہ ڈرن تے آویں تے بند کمرے دے اندر پاپ کر دے رب کولوں نہ ڈرے نہ ڈرن تے آویں تے لک لک کے گندیاں فلماں دیکھ دے رب رحمان تو نہ ڈرے نہ ڈرن تے آویں لوگاں دی عزتاں لٹ دیاں نبی رحمت تے خدا کریم دی ناراضگی تو نہ ڈرے نہ ڈرن تے آویں تے بند کمرے دے اندر پیتے گئے شراباں دے پیالے تینو جناب اللہ تے اندے رسول تو نہ ڈرا سکن مسلمانوں ایک کس چیز دی زندگی ہے جڑی اللہ تو ہی بیگانہ کر دے وے تے نبی تو ہی بیگانہ کر دے وے رب دی قسم ہے زندگی تے ہوئی ہے نا جو غازی ملک ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ حضور دے نا تے وار گئے رب دی قسم میں بادشاہ دا جنازہ نہیں ہوتا جو حضور دے گدا دا ہویا ہے اسلام قربانی نہیں منگدا جے کسے دی قربانی لے لوے تے پھر انج مل پاندا ہے جویں مل پاون دا حق ہوندا ہے مسلمانوں پر افسوس دی گل ایک قوم جان دے گئی سیاسیاں پیچھے ایک قوم جان دے گئی اپنے مقصد دی ناکامی دے اندر افسوس کے قوم جان دے گئی اپنے جناب اعلیٰ چھوٹیاں چھوٹیاں گلاں تے نہیں جان دیتی تے نبی دی ناموس تے نہیں دیتی نہیں جان دیتی تے نبی دی عزت تے نہیں دیتی نہیں جان دیتی تے رحمت للعالمین دی آبرو واسطے نہیں دیتی آج جا کے پارلیمنٹ دے کڈوئی نہ سارے خبیثانو پوچھو تے صحیح اسلام دے نام تے بڑھن والے اس ملک کے حکومت کرن والے ہو ہر مہینے 7-8 لاکھ تنخواہ لین والے ہو ہزاراں لیٹر پیٹرول مفت لین والے ہو ہزاراں یونٹ بجلی مفت بالن والے ہو ہزاراں لکھاں روپے دا موبائل دا بل لان والے ہو اس قوم تے کروڑاں دا بوجھ پان والے ہو 50,000 ارب دا مقروض بناون والے ہو کوئی پوچھے تے صحیح انہاں کولوں ظالمو اس دھرتی تے بوجھ بن کے آون والے ہو جدوں نواز شریف دے خلاف گل ہوئے تواڈے متھے دے تیور بدل جاندے نے عمران خان جیسے شرابی دے خلاف گل ہوئے تواڈے چہرے دے جناب تیور بدل جاندے نے زرداری جیسے چور دے خلاف گل ہوئے تواڈے متھے دے جناب اعلی انداز بدل جاندے نے لیکن جدوں میرے نبی دے خاکے بنے نے تواڈے متھے تے وٹ کیوں نہیں آیا جدوں حضور دی توہین
ہوئی ہے ادو تہاڈیاں زباناں دے وچ حرکت کیوں نہیں آئی جدوں میرے سرکار دی توہین دیاں فلماں بڑیاں نے کمینے اس ویلے تساں انٹرویو کیوں نہیں دیتے جدوں سرکار دو عالم دے دین دے اوتے اوکھا وقت آیا ہے ادو میداناں میں نکل کے تساں کیوں نہیں آئے تے پھر سانو آکھن والے مولوانا حالات بڑے خراب ہیں میں تے انہاں مولویاں تے پیراں نوں وی کہنا جڑے جناب دین دے نام تے پل پل کے دین تے اوتے اج گل کرن واسطے تیار نہیں تے کہندے نے مولانا حالات خراب نے حالات خراب نے قبلہ سیالوی صاحب میں اتنی گل ضرور کراں گا اس قوم دے کے کاش کوئی انہاں نوں سمجھاون والا ہوئے کاش کوئی انہاں نوں دسن والا ہوئے کہ تواڈے دادے پردادے کھوتے گھوڑے تے بیٹھ کے دین سناندے گئے تے تساں کاراں تے بیٹھ کے دین نہ سناؤ اس تو وڈی کیڑی بے شرمی ہوئے گی مصطفیٰ کریم دے غلامو ایک مفتی صاحب غازی صاحب نو غسل دیون والے لوگاں میں شامل انہاں کولوں پوچھو تے صحیح کیا دین نے قربانی لئی ہے مل نہیں پایا کیا دین نے قربانی لئی ہے اس طرح نہیں دتیاں کوئی نہ کولوں پوچھے تے صحیح انہاں نام نہاد پیراں تے مولویاں کولوں پہلے تے دین قربانی تہاڈی لے گا نہیں جے قربانی لے گا تے پھر مل انج دا پائے گا کہ دنیا دیکھ دی رہ جائے مصطفیٰ کریم نے غلام ایسا کہنا چاہنے انہاں دے وڈے کھوتے گھوڑے تے بے کے حق سنان دے گئے اے پراڈو وچ آ کے حق بھول گئے انہاں دے وڈے سکی روٹی کھا کے حق سنان دے گئے اے ایک ایک ویلے دیاں 10 ڈشاں کھا کے بھی حق بھول گئے انہاں دے وڈے گرمیاں سردیاں دے دو جوڑے بس انہاں وچ مثال گزار کے دین سنان دے گئے انہاں روزانہ دے دو 4 جوڑے بدلے تے پھر بھی کہندے نے حالات ٹھیک نہیں میں کہنا چاہنا ایندا پتہ تے حشر نو لگے گا جدو حسین دے اکبر دے ٹکڑے جدو حسین دے اکبر دے ٹکڑے اندر تذکرہ ہوئے گا جدو علی اصغر دی آخری ہچکی دا تذکرہ ہوئے گا جدو حضرت غازی عباس دے کٹے بازوان دی گل ہوئے گی جدو آن محمد دے ریت چرولے بچپن دی گل ہوئے گی جدو جناب حضرت عبداللہ حضرت ابو بکر عمر عثمان جعفر جس ویلے حسین دے بھائیاں دی قربانی دی گل ہوئے گی جس ویلے شہزادہ قاسم دی قربانی دی گل ہوئے گی اس ویلے انہاں نوں پتہ چلے گا بچے کو آ کے دین سنانا اوکھا ہوندا ہے کہ پیٹ نوں رجا کے دین سنانا اوکھا مصطفیٰ کریم نے غلامو اے تے اس وقت پتہ لگے گا نا جناب سچا کون ہے جھوٹا کون ہے اساں کہنا چاہنے ہاں خدا را مصطفیٰ دے دین نو سمجھوتے صحیح کاش سمجھوتے صحیح حضور دے دین نو کدی غازی دے نعرے لاون والے اج غازی دے جاون تو بعد کیوں دا نام لیندے ہاں ہچکچاندے نے اج کیوں غازی دی گل کردے ہاں زبان تے لکنت آ جاندی ہے واہ غازی تیری عظمت نو سلام تو مصطفیٰ دا کیسا گدا ہے بڑے بڑے پیراں تے بڑے بڑے مولویاں تے نعت خاناں دا نکھیڑا کر گیا پی ٹی وی زی ٹی وی کیو ٹی وی پتہ نہیں کیڑے کیڑے ٹی وی دے نعت خان ایک نظر نہیں آیا اس ویلے تبلے واجے تے نعتاں پڑھن والا جدو غازی ناموس رسالت دے مشن تے حضور دے غلام نکلے نے ساڈے سٹیج ویلے انتظار کردے رہے نے آوے کوئی نبی دی ناموس تے بولن والا آوے کوئی حضور دی عزت تے گل کرن والا آئے کوئی جناب اعلی بڑے بڑے ٹی وی چینلاں تے آ کے جناب مصطفیٰ دیاں نعتاں پڑھن والا لیکن میں کہنا چاہنا غازی تیری عظمت نو سلام ہوئے کہ تو اس صدی دے اندر نکھیڑا کر چھڑے آئے ایک نمبر سنی کون ہے تے 2 نمبر کون ہے ایک نمبر پیر کون ہے تے 2 نمبر کون ہے ایک نمبر مولانا کون ہے تے 2 نمبر مولانا کون ہے اتنا یاد رکھو اج بھی دھرتی کہہ رہی ہے حشر دیاڑے تک کہندی رہے گی ایک نمبر ہوئی ہوئے گا جڑا کل بھی ناموس رسالت نال کھڑا سی اج بھی ناموس رسالت نال کھلوتا ہویا اچھا بولو تو صحیح مصطفیٰ کریم نے غلامو درد اٹھدا ہے اندروں ایک مجذوب دی گل سنا رہے سن قبلہ شیخ الحدیث صاحب آپ نے فرمایا کہ ان دی کیفیت قدر بہتر ہوئی نہ تے پوچھیا کسی نے تیرے جذب تے جنون دی وجہ کی ہے
انہیں کہا میں خواب وچ اپنے آقا نو دیکھیا جدو حضور دے خاکے بنائے گئے میں سرکار نو خواب دے اندر دیکھیا میرے سرکار دا چہرہ غضبناک غصے نال سرخ ہویا ہے میرے سرکار ناراض نے کسے پوچھے آقا کیندے تے ناراض ہو میرے سرکار نے فرمایا مینوں کافراں تے گلا نہیں ہوتے ہیں نہیں بے ایمان او تے جہنم دا ایندھن ہے انہاں دے نال کی گلا کراں مینوں گلا تے اپنے غلاماں دے نال مینوں گلا تے اپنے امتیاں دے نال جدوں میری عزت تے حملے ہو رہے سن او دو ایک کلمہ پڑھن والے کی کردے پے سن جدوں میری عزت تے جس ویلے حملہ آوری ہو رہی سی اس ویلے ایک ہی کردے پے سن میرا تواڈے کولوں اکو سوال ہے جدو حضور دی عزت تے حملہ ہویا ہے 4 حلقیاں واسطے حلقے کتے دی طرح پھرن والا عمران خان خیبر تو کراچی تک جلسے کیتے لیکن ایک واری بھی حضور دی عزت واسطے نکل کے نہیں آیا 4 لفظ بھی مصطفیٰ دی عزت واسطے بولنے گوارا نہیں کیتے اپنی حرام دیاں کمائی دیاں فیکٹریاں واسطے 4 قومی خطاب نواز شریف نے ٹی وی تے آ کے کیتے لیکن میرے نبی دی عزت دے اوتے ایک واری بھی ٹی وی تے آ کے گل کرنی گوارا نہیں کیتی تے جیڑا حضور نو چھوڑ کے انہاں بدماشاں پیچھے لگے گا انہاں ظالماں پیچھے لگے تے او زرداری جیڑا گھوڑا کروڑ روپے دا تے جیندے ایک گھوڑے دی جناب خوراک روزانہ دی 12 تو 13 ہزار ہوئے تے جیندی مہینے دی خوراک گھوڑے دی 4.5 لاکھ دے قریب ہوئے پر حضور دی امت مٹھی تے تھر دی دھرتی تے بلوچستان دی دھرتی تے پیاسی مردی روے ماواں دے بچے جھولیاں دے اندر پانی پانی کر کے مردے رہ جاون تے اے ظالم جناب انہاں دا خیال تک کرنا گوارا نہ کرے انہاں دے کتے کریماں والا دودھ پیون تے کسے ماں دا بچہ 50 روپے دے دودھ تو بھی محروم ایڑیاں رگڑ رگڑ کے اماں دی گودی وچ مر جائے مینوں دسو جڑا انہاں پیچھے لگے گا او کامیاب ہوئے گا کہ ناکام ہوئے گا مینوں دسو انہاں پیچھے لگنا ایمان دی نشانی ہے کہ منافقت دی نشانی ہے اگر منافقت ہے تے یقیناً منافقت ہے تے پھر چھڑ دے ہو انہاں ظالمانو مسلمان کدی دو رنگا نہیں ہو سکدا مسلمان کدی ڈبل مائنڈڈ نہیں ہو سکدا کہ 5 سال 11ویں تے میلاد بھی کرے 5 سال کل تے جناب اعلی 5 سال کل تے برسیاں بھی کرے 5 سال جناب اعلی جمعراتاں تے چلیسویں بھی کرے لیکن جدوں حکومت دیون دا وقت آئے میرا آکھے میرا چاچا کھلوتا ہے جناب بلے والے پاسوں میرا چاچا تیر تے شیر والے پاسوں کھلوتا ہے میں حضور دے نظام دا ساتھ نہیں دے سکدا جناب اعلی مولانا معذرت کرنا میں آقا دے دین واسطے نہیں چل سکدا میرا ابا ادھروں کھلوتا ہے اساں تے ایمان دا اے معیار پڑھیا ہے حضور دے گدھے مبارک دے خلاف اگر ابن ابی توہین کر دے مینوں ایندے تو بو آندی ہے تے اس وقت اوندا بیٹا عبداللہ ابن عبداللہ ایمان پکے ایمان والا اپنے پیو دا گریبان پکڑ کے کہندا تو بکواس کردا ہے کہ میرے سرکار دے مبارک سواری وچ بو آندی ہے زبان سنبھال کے گل کری تیرے کپڑیاں دے اوتے لائی خوشبو نالوں میرے مصطفیٰ کریم دے کھوتے دے پیشاب دی خوشبو زیادہ چنگی ہے یہ گلاں کون سنائے گا قوم نو یہ گلاں قوم نو کون سناوے گا جیڑی قوم جناب اعلی برادریاں پیچھے دین ویچ جائے جیڑی قوم یاراں پیچھے دین ویچ جائے جیڑی قوم نچدیاں بیٹیاں قوم دیاں دیکھ کے بھی نہ شرابیاں نو جناب چھوڑنا گوارا نہ کرے اٹھ دے جنازے ویکھ کے بھی تانوں خیال نہیں آیا قبراں دے اندر انہاں بے ایماناں نہیں آنا قبراں دے اندر حسنین دے نانے نے آنا اونچا بولو تو صحیح کیڑا کیڑا چاہندا ہے کہ قبر جاوے تے مصطفیٰ راضی ہو کے آکھن میرا غلام آگے آئے ہاتھ کھڑا کرے جیڑا جیڑا چاہندا ہے حضور راضی ہون تے ایک گل یاد رکھے آج پھر بے ایمانی دیاں حکومتاں نال نبی راضی نہیں ہو سکدے حضور اودوں راضی ہو سن جدوں اس دھرتی تے مصطفیٰ دا نظام آ جائے آقا دا نظام آ جائے گا میں تے ایک گل تے حیران اوے سیاستدان دے ورکر تے اپنے سیاسی لیڈر پیچھے اتنے زیادہ شدید ہون اتنے شدید محبت والے کہ حاکم نو پتہ کوئی نہیں تے نون لیگی چمچے ساڈے نال لڑدے پھر دے نے نواز شریف نو پتہ کوئی نہیں تے اوندے چمچے مولویاں تے پرچے کراندے پھر دے نے غازی صاحب دی گل کرنی ہوئے تے جناب پہلے محفلاں بند کروا دیندے نے آ کے اساں کہنا چاہنے او اپنے شرابیاں نال اتنی محبت کر دینے
तुसां नबियां दे सरदार नाल भी मुहब्बत करदे आ शर्मांदे पए हो, तुसां हजूर नाल मुहब्बत करदे आ भी पुछदे ते मशवरे लैंदे पए हो। ये किस चीज़ दी मुहब्बत है? मेरे नबी रहमत दे गुलामो, अज तहैया करके उठो, साडा जीना भी हजूर दे निज़ाम वास्ते, साडा मरना भी हजूर दे निज़ाम वास्ते। बोलो इंशाअल्लाह। तहरीक लब्बैक या रसूल अल्लाह दा एक अदना जा खादिम ते नौकर ते चौकीदार होवन दी हैसियत नाल मैं तुहाडे दर ते अज सवाली बन के आया हूं। मेरे बेलियो, मैं ते ज़माने तो जदों फीसां मंगियां ने, मैं ते उस दौर दे अंदर भी तुहाडे कोलों 1 रुपए दा मुतालबा नहीं कीता। मेरे बेलियो, मैं हुण ते किसे कोलों भी नहीं मंगदा। जिस दौर च ज़माने तू किराए मंगे ने, मैं ते उदों भी तुहाडे तू कोई तकाजा नहीं कीता। सियालवी साहब बैठे ने, सिर्फ मियां वाली दी धरती नाल इस वास्ते मुहब्बत की है। ये धरती गाजी मिल्लत अल्लामा अब्दुल सत्तार खान नियाजी दी धरती है, सिर्फ इस वास्ते मुहब्बत की है। ये मुजाहिद मिल्लत दी धरती है। मैं कदी तुहाडे तो 1 टके दी जनाबे आला डिमांड करके नहीं आया। मेरा इक्को सवाल है, मेरे आमण वाले दर्जना ते 20 चक्कर दा इक्को मुल मैनू चाहिदा है। ओ मुल चाहिदा है हजूर दे निजाम वास्ते आ जाओ, हजूर दे निजाम वास्ते इकट्ठे हो जाओ। आका दे निजाम वास्ते चिश्ती कादरी सोरवर्दी नक्शबंदी अवैसी साबरी सियालवी अतारी सारे इकट्ठे हो जाओ। इस वास्ते जदों आका दे निजाम वास्ते जुड़ जाओगे, कोई चोर ते लुटेरा ते डाकू तुहाडे ईमान ते मुल्क दे उत्ते हमला नहीं कर सकेगा। मुसलमानों, इस वास्ते गल करदा पिया, इना बेईमाना टीवी दे उत्ते बैठ के दीन नू भौंकण वालियां दी गलत फहमी भी दूर करदा जावां, जेड़े कहंदे ने गली मोहल्ले की जमातें हमारा क्या मुकाबला करेंगी। मैं कहना चाहना, पाकिस्तान दी धरती ते तहरीक लब्बैक या रसूल अल्लाह तू वड्डी जमात न कदी आई, न कदी क़यामत तक आ सकदी है। इस वास्ते कि बल्ले ते तीर ते शेर वाला हर पिंड च होवे जरूरी नहीं है। एक पिंड किसे एक जमात दा, दूजा किसे दा, लेकिन या रसूल अल्लाह आखण वाला तैनू हर पिंड क्या हर घर दे विच नजर आ जाएगा। ऊंचा बोल तो सिर्फ इको जरूरत है, इस बिखरी कौम नू इकट्ठा कर दिता जाए। इस कौम नू इको चीज दसिया जाए, बच्चिया मैनू ना वेख, मौलवी ते पीर नू ना वेख, आका दे निजाम नू वेख। जेड़ा पीर ते मौलवी हजूर दे निजाम नाल खड़ा होवे उहदे नाल रल जाओ। ते जेड़ा कल नू आ जाए चमचा बन के नवाज शरीफ दा, जेड़ा चमचा बन के सियासियां दा, बदमाशां दा आ जाए, अमरीका दे एजेंटां दा चमचा बन के आए, उस पीर ते मौलवी नू कुरा जवाब देओ ते आखो बस बहुत हो गई। जदों तक तू हजूर दा से असां तेरे सां, जदों तू सोने दा नहीं रहा साडा भी तेरे नाल कोई ताल्लुक नहीं रह गया। ऊंचा बोल तो सही। जिस दिन तुसा इस गल ते पहरा दे छोड़िया, खुदा दी कसम इस मुल्क नू सुन्नी स्टेट बनन तू कोई रोक नहीं सकदा। इस मुल्क नू निजाम मुस्तफा दा गहवारा बनन तू कोई रोक नहीं सकदा। हजूर दे गुलामो जरा सोचो ते सही, जरा सोचो ते सही। एक कौम अमरीका विच हमला होए, उस वेले जनाब साडे हाकिम आखण हम मजम्मत करते हैं, हम अमरीका के शाना बशाना दहशतगर्दी के खिलाफ चलने को तैयार हैं। मैं कहना चाहना जालिमो, अमरीका दे नाल ते चलण वास्ते तैयार हो, लेकिन जदों मदीने दी धरती ते हमला हो गया, जदों मदीने दी सरजमीन दे उत्ते धमाका हो गया, उस वेले तुसां एवें जज्बे नाल निकल के क्यों नहीं आए। ओ मदीना जिस बच्चे नू मां दी गोद विच करार नहीं आंदा, ओनू मेरे नबी दे मदीने विच करार आ जांदा। ऊंचा बोलो तो सही। उस मदीने दी धरती ते हमला होए ते हाकिम चुप करके देखदा रह जाए, सियासतदान तमाशा देखदा रह जाए, कोई उन्हां वास्ते आवाज उठावन वाला ना होए। ये अहले सुन्नती ने जिन्हां अंदर दर्द महसूस कीता है ते जिन्हां आखे आए सब तो पहले हुकूमत सऊदीया नु, ओए बेईमानो काश तुसां नबी रहमत दी अम्मा दी कबर गिरांदे आ एक बारी सोचिया हुंदा अज जेड़ा कम तुसां करदे पए हो, कल तुहाडे लश्कर विच कोई बेईमान गुंबद खजरा वल ना चला जाए। अज तुसां हजूर दी बेटी सैयदा फातिमा पाक दी मजार गिरा रहे हो, हसन पाक दा रोजा गिरा रहे हो, हजरत ज़ैनुल आबिदीन दा मजार गिरा रहे हो। कल नू कोई नबी रहमत दे रोजे ते हमला करन ना भज जाए। काश कोई उन्हां नू समझांदा, ओए बदबख्तो
तुसां ए रस्ते ना दिखांदे अजे मौका ना आंदा। लेकिन फिर भी जनाब अहले सुन्नती ने जो इस दर्द नूं महसूस करके मैदान निकले ने ते कहंदे ने तुहाडे तो हुकूमत नहीं होंदी, तुहाडे तो हिफाजत नहीं होंदी हजूर दे मदीने दी। ते फिर 10 लाख सुन्नी तैयार ने, सानू जनाबे आला रस्ता देओ, असीं आवन वास्ते तैयार हां। 10 लाख मदीने दी हिफाजत करनगे, बाकी करोड़ां सुन्नी इत्थे निजाम मुस्तफा दी कोशिश करते रहन। उच्चा बोलो। ये असां ऑफर की ते हजूर दे निजाम दे बगैर गल नहीं बन सकती। मोटरसाइकिल दा इंजन बनया पेट्रोल वास्ते, इंदे च मिट्टी दा तेल पाओगे खराब होएगा, कदी सुकून नाल नहीं चलेगा। डीजल पाओ, जेड़ी मर्जी होर चीज पाओ, खराब ही हो सी। एवें ए मुल्क बनया निजाम मुस्तफा वास्ते कि पाकिस्तान का मतलब क्या, ये तुहानू मैं नहीं आख्या, ये तुहाडियां मावां ने लोरियां दित्तियां, ये तुहाडे अब्बे ने तुहानू सबक याद कराया कि पाकिस्तान का मतलब क्या, निजाम रियासत क्या होगा, मुहम्मद रसूलुल्लाह। ये तुहाडे वड्डियां ने सबक दिता। असां सिर्फ इतना कहना चाहते हैं, जेड़ा मुल्क बनया निजाम मुस्तफा दे वास्ते है, इत्थे भुट्टो दा निजाम, जिया दा निजाम, बेनज़ीर ते जरदारी ते नवाज शरीफ ते मुशर्रफ दा निजाम चल सकदा। ते भोलिओ कमलिओ 70 साल तक तुसां एतबार कीता है इन्हां बेईमानां ते, कदी वर्दी आलियां ते कदी सिविलियन बेईमानां ते। काश एक बारी हजूर दे दीन ते भी एतबार कर लेंदे, एक बारी हजूर दे दीन ते भी एतबार करके देख लेंदे। ये ओ दीन है जेड़ा मजदूर दी ते बादशाह दी तनख्वाह एक जैसी कर देंदा होता। ये ओ दीन है जिस जगह दे उत्ते बादशाह वास्ते सिक्योरिटी दी जरूरत नहीं पैंदी, बल्कि आवाम सुत्ती होंदी है, बादशाह रात नूं जाग के फेरे दे रहा होंदा। जिथे हाकिम वक्त नूं मिलना मुश्किल नहीं होंदा, क्योंकि जुमे दी नमाज तो लैके 5 वक्त दियां नमाज़ां जड़ियां ओ भी हाकिम वक्त पढ़ांदा होंदा। उच्चा बोलो। ये साडे नबी दा निज़ाम है। जदों आएगा तो फिर खलीफा वक्त जड़ा होएगा, वो जुम्मे दा खुतबा भी वही देगा, 5 वक्त दी नमाज भी वही पढ़ाएगा, तो ईद भी वही पढ़ाएगा। तो साढ़ियां नूं ते जनाब जड़े माशाअल्लाह बैठे ने, इन्हां नूं तो कुल हुवल्ला नहीं आंदी। इवें है कि कोई ना, पर इस कौम नूं कुल हुवल्ला नाल गर्ज की होवे, ते कुल हुवल्ला सिर्फ मैयत वास्ते पढ़ सकदे ने। इन्हां नूं की पता कि कुल हुवल्ला केड़े केड़े असरार दा सबक दे रही, केड़े केड़े हकीकतां दे दर खोल रही है। बस तकरीर में मुकान लगा, परेशान ना हो, मैनू तुहाडा एहसास है बड़ी देर तो तुसी बैठे हो। बस एक गल साहिबो, आका दे दीन वास्ते फकीर तुहानू बुलाण आया है। एक ते पिंड पिंड हर यूनियन कौंसल भी, हर वार्ड दे अंदर, हर पिंड हर गांव दे अंदर तहरीक लब्बैक या रसूल अल्लाह दा कम करना है। अपने कारकुनां नूं इक्को वफा सिखानी है कि गैर मशरूत ते ला महदूद मुहब्बत करनी है, तो सिर्फ हजूर नाल करनी। उच्चा बोलो। इनदे रस्ते दे अंदर वड्डे तो वड्डा पीर आवे, मौलवी आवे, मौलवी फरूकुल हसन जैसे कई आवन, मौलवी छोड़े जा सकते ने, पीर छोड़े जा सकते ने, पर हजूर दा दीन छोड़िया जा सकदा नहीं। ये दीन नहीं छोड़िया जा सकता। ते इंशाअल्लाह वो वक्त दूर नहीं, लोग होणगे उन्होंने शक होएगा, लेकिन सानू पक्के कि इंशाअल्लाह ये धरती ते जल्द ही हजूर दे दीन दा झंडा सर बुलंद होएगा। ये बेईमानां दे एजेंट जड़े हैं इवें दफा होणगे। हाय हाय हाय, कैसे बेईमान लोग ने। ईदां करन दी वारी आवे ते इंग्लैंड बैठे होवन, लुट्टण दी वारी आवे ते पाकिस्तान आए होवन, कारोबार खोलन दी वारी आवे ते भज के जावन दूसरे मुल्कां च, अरबां खरबां रुपए उधर ला देवन। लेकिन जिस वक्त इस मुल्क नूं जरूरत पवे इन्हां दी ते कोई नजर ना आवे, ते कौम इन्हां वास्ते पागल होई फिरदी होवे। ये ते बिल्कुल वही गल है। मेरा दोस्त है अल्लामा ज़वार कादरी, वो एक गल सुनाना होंदा है कि एक देहाती नूं मैं देखा कि किकर नाल कुत्ती नूं बन के ते उन्होंने सिर च खल्ले मारी जाए। तो मैं आख्या यार क्यों मारदा पिया, कुत्ती चीखी जाए। उन्हें कहा मौलवी साहब तैनूं नहीं पता, ये रोटी टुक्कर मेरे कोलों खांदी है, तो रात नूं भौंकण वास्ते अराइयां दी पत्ती च नस जांदी। तो ये है कि ये लोग खांदे पाकिस्तान चों ने, लेकिन जिस वक्त कारोबार ते फैक्ट्री ते मिल लाण दी वारी आंदी है, फिर काफरां वल भज के जांदे। इन्हां नूं एतबार अपने मुल्क ते नहीं आंदा। जिन्हां खबीसां नूं अपने मुल्क ते एतबार ना होवे, इवें दे खबीस हाकिम बनन दे काबिल हैं। ते भोली कौम ज़हन च रख ले कि जितने बंदियां नूं अंगूठा ला के तुसां इकतदार च भेज दिओ ना, जड़ियां जमातां,
وہ جتنی چوری کرن گیاں، جتنے قتل کرسن، جتنے ظلم کرسن، انہوں نے تو جتیاں لگنیاں نے، ووٹ دین والے بھی اتنیاں ضرور لگنیاں۔ یہ مفتی صاحب بیٹھے نے، شریعت دا مسئلہ ہے، ایک بے قصور بندے نو 5-10 بندے کیا 100 بندہ بھی رل کے اگر مارے نا تو کسی دی چنڈ لگی ہوئے گی، کسی دی جتی، لیکن بندہ اگر مر گیا ہے تو ان دی سزا ایک نو نہیں ملے گی، سارے نو ملے گی۔ اس واسطے جیڑے ووٹ دین والے نے ذہن وچ رکھ لو، جتنا ظلم ہو سی، جتنی زیادتی ہو سی ملک وچ، غریب دی بیٹی دی عزت لٹی جائے گی اگر غریب نو انصاف نہیں ملے گا، حاکم انصاف نو منڈی بنا دے گا کہ جندے کول طاقت ہے خرید لوے، تھانے کچہری جناب طوائفاں دے اڈے بن جان گے۔ اگر ایویں دا ماحول جتنا چلدا رہے گا، جندے ووٹ دی وجہ تو یہ ماحول بنے گا، او ووٹ والے نو بھی اتنی جتیاں ضرور لگن گی۔ وعدہ کرو آج تو بعد کسے بے ایمان جماعت نو ووٹ نہیں دینا۔ ہاتھ کھڑا کرو۔ اے حسین نے ہی دسیا کہ اچھا ماشاءاللہ حضرت کہہ رہے ہیں کہ اسی تحریک لبیک یا رسول اللہ دا جو پیغام ہے درس قرآن دی صورت وچ ہر علاقے تے ہر مسجد دے اندر دے رہے ہیں۔ احباب، اے حضور دے نظام دی گل ساریاں گلاں نالوں قیمتی، اچھا بولو۔ میں ساری زندگی تقریراں کیتیاں نے، کیا فوت کیاں تے کیا عرساں تے، میرے تو ود کے کنوں پتہ ہے واقعات بیان کرنا، لیکن میں جان کے اس واسطے نہیں بیان کر رہا کہ باقی سارے گلاں نالوں وڈی گل حضور دے دین تے نظام دی۔ اگر تواڈے وچوں کچھ بھی بندے تیار ہو گئے تے خالص دین واسطے کم کرن والے، تے غلام مصطفیٰ صاحب گنجیرہ دے سمجھو درجے اونچے ہو گئے کہ اون دے ایصال ثواب دی محفل وچ اگر دین دی سربلندی دی کوئی گل ہو گئی تے سمجھو اون دی بخشش دا سامان ہو گیا۔ تے فرق صرف اتنا ہے، سوچ دا کہ ساڈی قوم اپنی فرمائشاں تے غور کرے، ساڈی قوم جناب اعلیٰ اپنی ترجیحات تے غور کرے، اور اے سوچے کہ ایسا اپنی دماغ تے سوچ دا زاویہ کتھے رکھیا ہویا ہے۔ اج تو بعد سوچنا بھی دین واسطے، کرنا بھی دین واسطے، جاگنا بھی دین واسطے، سونا بھی دین واسطے، سانو خواب بھی آنا چاہیے تے نظام مصطفیٰ دا ہی آنا چاہیے۔ اونچا بولو سبحان اللہ۔ 20 اگست نو ہو رہی ہے جی کل پاکستان لبیک یا رسول اللہ کانفرنس مینار پاکستان۔ جیڑے وعدے انہاں نے ساڈے نال ڈی چوک وچ کیتے سن کہ مولویو ساڈے مگروں لے جاؤ، چلے جاؤ تسی تے جناب تساں حضور دا نظام منگ دے ہو تے سانو سفارشات بنا کے دیو، اسی نظام نافذ کر دیاں۔ اساں 4 طرف ڈیمانڈ بھی پیش کیتا تاکہ قوم کل نو اے نہ آکھے جی دیکھو جی ہن مولویاں کول کوئی نظام ہی نہیں، ایویں بھج کے آ جاندے نے جی نظام مصطفیٰ نافذ کرو، تے ساڈے بزرگاں نے نظام وہ نافذ کر کے 4 طرف ڈیمانڈ 15 نکاتی وہی ایجنڈا دیتا ہے جندے تے شیعہ نو بھی اعتراض نہیں، دیوبندی نو بھی اعتراض نہیں، وہابی نو بھی اعتراض نہیں، تے سنی تے اونج پیش کرن والا ہے۔ اونچا بولو تو صحیح۔ تے ایسا نظام حضور دا کامل اسلام جڑا نافذ ہو سی تے امیر تے غریب دا فرق مکسی۔ ایویں نہیں ہوئے گا پھر کہ کوئی ایم پی ایم این اے آ جائے تے ریڑی والے نو جناب کٹ کے پاسے کر دیتا جائے، تینوں پتہ نہیں کہ فرعون آندا پیا سائیڈ تے ہو جا، انج نہیں کیتا جائے گا۔ انج نہیں ہوئے گا کہ کسی منسٹر دی جناب گڈی گزارن واسطے غریب دی بچی نو ایمبولینس سے تڑپدا روک کے تے جناب اعلیٰ امیراں دیاں گڈیاں دی کانوائے گزاری جائے گی، ایسا نہیں ہوئے گا۔ یہ نظام ہوئے گا تو پھر سرکار دے دین اللہ ہوئے گا۔ ایسا نظام ہوئے گا جتے حاکم وقت دے بھی حق ایک جیسے ہون گے تے دیہاڑی دار مزدور دے بھی حق ایک جیسے ہو۔ اونچا بولو۔ بلوچستان دا گیس تے تیل تے کوئلہ تے سونا کٹ کے کوئی شراباں پیندا رہے تے اون دے بچے جناب چھپڑ تو پانی پیندے رہن، اون دے بچے جناب اعلیٰ کھوتے گھوڑیاں تے جانوراں دے نال تو پانی پیندے رہن تے کوئی پوچھن والا نہ ہوئے، اے نظام نہیں ہوئے گا۔ نظام پھر برابری دا ہوئے گا، نظام پھر عدل اللہ ہوئے گا، بلکہ ایسا نظام ہوئے گا کہ حاکم تھوڑا گھٹ کھائے گا تے عوام تھوڑی زیادہ کھائے گا۔ اے ایویں نہیں، میں بلکہ سنا رہا سا رات غالباً کہ جدو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے غزوہ حنین فتح ہویا نا تے بڑا مال غنیمت آیا تے مکے والے نویں مسلمان ہوئے، سرکار نے کی کیتا سارا مال مکے والے نے دے چھوڑے، کسی نو 100 اونٹ، کسی نو 500 اونٹ، کسی نو 1000 بکری، کسی نو 2000 بکری، تے مدینے والے نو ایک بکری دی رسی بھی نہ دیتی۔ اچھا وہ کسی نے گل چکی تھی منڈیاں وچوں کہ دیکھو جی اپنے سن حضور دے اس واسطے اپنے نو رجا دیتا ہے تے اسی ساں بیگانے
سانو کچھ بھی نہیں دیتا. تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے بلایا تے فرمایا یا معاشر الانصار، اوے انصاریو، میں سنیا تواڈے جواناں نے گلاں کیتیاں نے کہ محمد عربی نے اپنے مکے والوں نوں نوازیا. تسی کی سو؟ تواڈی اوقات کی سی؟ تسی کافر سو، میں تانوں مسلمان بنایا. تسی جہنمی سو، میں تانوں جنتی بنایا. تسی جہنم دے کنارے تے سو، میں تانوں جنت دا راہ دکھایا. بے ایمان سو، تانوں ایمان دیتا. ایویں حضور نے احسانات جتلائے نا جس وقت تے مدینے والے رونا شروع کر دیتا. حضور بچیاں نے گلاں کیتیاں نے، انہاں دی سزا ساریاں نوں نہ دیا جے سانوں معاف کر دیو، ساڈا مال بھی قربان، ساڈی جان بھی قربان. اتنی گل سنی نا تے سرکار رو پے. فرما میں اے جواب تے نہیں سی سننا چاہتا. ہائے ہائے ہائے، میں اے جواب تے نہیں سی سننا چاہتا. آکھیا آقا پھر کی آکھیے؟ فرما تساں اے بھی تے کہہ سکدے سو اے محمد تینوں تیرے اپنے گھروں کٹ چھوڑیا سی، اساں تینوں پناہ دتی. تے میں کہندا تساں سچ آکھے آئے. تساں اگر مینوں کہندے اے محمد تیرے اپنے تیری جان دے دشمن بن گئے، اساں اپنے بچے کو ہا کے تیری جان دی حفاظت کیتی، تیرے اپنے تیرے تے روٹی پانی بند کر دیتا، اساں تیرے واسطے بھکھا کٹ کے تیرے واسطے سارا کچھ تیرے واسطے قربان کر چھوڑیا. تساں اے وی تے قربان، اے وی تے تساں بول سکدے سو. بس جناب عالم مدینے والے رو رہے نے تے میرے سرکار نے پھر زخماں تے انج مرہم رکھے آئے. فرمایا مدینے والے ہو کیا تساں اس گل تے خوش نہیں؟ مکے والے اٹھ تے بکریاں لے جاون گے، تساں اللہ دا رسول نال لے جاؤ گے. یہ تساں آکھو میں تانوں بکریاں تے اٹھ دے دینا وا، میں مکے ٹر جانا وا، یا تساں آکھو تے مال انہاں نوں دے چلنے آ، آپاں سارے مدینے ٹر چلنے. یہ میرے نبی دا نظام ہے. جس جگہ تے نوے نوے مسلمان لوگاں نوں نوازیا جاندا ہے تاکہ اسلام دے بارے کوئی شک نہ کرے، دل وچ خیال نہ آئے کہ دین تے چلے تے بھکھا مر گیا. لیکن آپ اپنے پیٹ تے پتھر بھی بننے جاندے نے پر دروازے تے آن والے نوں رجا دتا جاندا. یہ حضور دا دین ہے، میرے نبی دا نظام ہے. جس نظام دے اندر حضرت فاروق اعظم جیسا حاکم اپنے کندھے تے بوریاں رکھ کے یتیماں دے گھر پہنچا رہا ہوندا ہے. تے جس وقت غلام آ کے حضرت مینوں چوا دیو، فرما اج تے چک لیں گا، قیامت نو میرا بوجھ کون چکے گا؟ میں آکھنا چاہنا نواز شریف کتنی دیر بوجھ چکے گا تے کتنی دیر تک اخباراں تے ٹی وی والے بے ایمان تیرے تو مال کھا کے تے تیریاں صفائیاں پیش کرن گے. قبر دے اندر حضور نے پوچھ لیا میری عزت واسطے تو کی کر کے آئے، میری ناموس تے میرے نظام واسطے کی کر کے آئے؟ تیرے ملک دے اندر 400 بندے دا قاتل عزیر بلوچ تے زندہ پھردا رہا، میری عزت دا پہرے دار ممتاز پھٹے کیوں چڑھا کے آیا؟ کی جواب ہے انہاں کول اور کی جواب ہے ان دے چمچیاں کول؟ مصطفیٰ دے غلاموں حضور دے ہو جاؤ، دنیا تواڈی ہو جائے گی. 20 اگست نو مینار پاکستان کانفرنس ہے، ان دے اندر قرارداد پیش ہونی ہے. اساں ٹائم دینا ہے انہاں نو کہ کتنے دناں دے اندر تساں سانو ساڈے اندر جواب دے رہے ہو تے حضور دے نظام نافذ کرن واسطے ساڈے نال بیٹھ کے گل کر رہے ہو. تے جے نہیں تے پھر سنی میدان وچ نکلے گا. اساں رہیے نہ رہیے پر حضور دا نام اونچا رہنا چاہیے. اے بے شرمی تے بے غیرتی دی زندگی نالوں عزت دی موت چنگی. جس ملک دے اندر عید ملن پارٹیاں تے لکھاں روپے خرچہ ہو رہا ہوئے. مینوں تے اگلے دن ایک بندے نے کہا جی عید ملن پارٹی ہے تے تشریف لے آؤ. یقین منو کہ میرے اکھاں چ آنسو نکل آئے. میں کہ میرے طرفوں کی عید ملن پارٹی تسی دیکھو گے یا مینوں بلاؤ گے؟ مینوں جس ٹائم تواڈوں عید مبارک کہنا وا نا لوگاں نوں تے مینوں شام دی اس مظلوم روندی بیٹی دی عید یاد آ جاندی ہے جیندا پیو نہیں رہیا، جیندا بھائی نہیں رہیا، جیندی ماں نہیں رہی، جیڑی قرآن پڑھدی بیٹھی سی تے حملہ ہویا پورا گھر شہید ہو گیا تے کلی بچ گئی. مسلمانوں مینوں اس ماں دی عید یاد آ جاندی ہے جس وقت لوگاں نے جا کے ایک دوجے نو عید مبارکاں دتی ہاں تے اپنے پتر دی قبر نو چپا مار کے عید مبارک ملن واسطے آ گئی. مینوں تے اس بہن تے بیٹی دی عید یاد آ گئی. خدا دی قسم ہے جنہیں ہاتھ دے اندر کتبہ لے کے مسلم امہ دی غیرت نو جھنجوڑ کے آکھیا سی مات الفرح بقلوبنا کما ماتت الانسانیت بقلوبکم، کہ ساڈے دل وچوں خوشیاں انج مر گئیاں نے جویں تواڈے دلاں وچوں انسانیت مر گئی ہے. مینوں اس بچی دی عید یاد آندی ہے، میرے والوں انہاں شہیداں نو عید مبارک جڑے اس بے غیرتی والے ماحول دیکھن تو پہلے چلے گئے.
میرے ولوں اس بچے نو عید مبارک جڑا اماں دی گودی وچ دودھ پیندا پیندا شہید ہو کے چلا گیا بچے آ چنگا رہیا ہے اس دنیا دی بے حیائی دے منظر تو نہیں دیکھے میرے ولوں اس بابے نو عید مبارک جڑا بابا نماز تراویح پڑھدا مسجد دے اندر جناب اعلی بمباری نال شہید ہو گیا اونوں عید مبارک کے تو انہاں بے غیرت حکمراناں دی بے شرمی تے انگریز دی یاری دے مزید منظر اکھاں نال نہیں دیکھے میرے والوں انہاں تمام شہداء نو عید مبارک اور انہاں شہداء دے وارثاں نو عید مبارک کہ تواڈے وارث تواڈے تو پہلے چلے گئے تواڈے واسطے جنت دا سامان بن گئے میں انہاں مسلماناں نو عید مبارک آکھاں گا جڑے حضور دے نظام واسطے جناب اعلی نکلن والے جنہاں دی زندگی نبی رحمت دے نظام واسطے وقف ہو گئی جنہاں دا جینا بھی نظام مصطفیٰ واسطے ہو گیا جنہاں دا مرنا بھی نظام مصطفیٰ واسطے ہو گیا صاحب ہو اجے تے وہ وقت نہیں آ رہا اجے تے ساڈیاں اکھاں وچ او سامنے او منظر نہیں آیا جڑا اساں تاریخاں وچ اپنے بزرگاں دا پڑھیا جدوں توفاں دے منہ اگے شیخ الحدیث بن کے جناب اعلی بمب دے گولے نال اڑا دیتے گئے جدوں بڑے بڑے علم والے بابے جناب طوفان دے منہ دے اگے بن کے ٹکڑے ٹکڑے کر دیتے گئے لیکن ساڈے بابیاں نے دین سنانا بند نہ کیتا جدوں استریاں نال سید کفایت علی کافی جیسے بابے داغے گئے لیکن میدان دے اندر آ کے سولی چڑھن تو پہلے وہ سید بھی سنا کے گئے کہ کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن وعدہ کر دے ہو آؤ گے 20 اگست میں اپنی استطاعت دے مطابق تے سیالوی صاحب دی میں ذمہ داری لا رہا ہوں انہاں نو بڑے بڑے بزرگاں دے عرساں تے درباراں تے تساں پھرایا ہے تے سارے زمانے دے پیراں دے درباراں تے پھران دا وہ ثواب نہیں جو حضور دے نظام واسطے آمن دا ثواب سارے درباراں دے اوتے پھران دا وہ اجر نہیں جو مصطفیٰ کریم دی بارگاہ دے اندر آمن دا اجر تساں پورے قافلے نال ایسا آنا ہے کہ پتہ لگے کہ مصطفیٰ کریم دے نوکر آئے نے صحیح مان اچھا حضرت کہہ رہے ہیں جی کوئی گل باقی رہے گا ایک دو شعر پڑھ دے اگر اجازت ہے تو میں پڑھ دیں بابا فرما گیا ہے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں اے وائٹ ہاؤس تے جناب پینٹاگان ختم ہو جاون گے اے جناب اعلی سرے محل ختم ہو جاون گے ریونڈ دے محل ختم ہو جاون گے بنی گالا دے محل ختم ہو جاون گے پر مصطفیٰ دا دین تے نظام قیامت تک رہ جائے نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشانے پنجتن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا اللہ پاک اپنے حبیب دے طفیل میری تواڈی حاضری اپنے کرم نال قبول فرمائے اس بابرکت حاضری نو مالک اپنے کرم نال قبول فرما کے غلام مصطفیٰ صاحب مرحوم دے درجات بلند فرمائے اللہ پاک احمد خان صاحب محمد طارق محمد وارث محمد اسلم صاحب نو اپنے حبیب دے صدقہ صبر جمیل عطا فرمائے میری ملت دے انہاں جواناں نو اپنی آخرت دی سونی تیاری کرن دی توفیق عطا فرمائے میرے بچے و جوانوں اپنے محلے دی علاقے دی مسلمان بیٹی بہن دی عزت دی آبرو دے محافظ بنو جڑا اپنے علاقے دی بیٹی دی عزت دا لٹیرا ہے وہ شام دی بیٹی دی عزت دی کیویں حفاظت کر سکدا ہے وہ فلسطین دی بیٹی دی عزت دی کیویں حفاظت کر سکدا ہے اپنے دامن برائی تو بچاؤ جدوں 50,000 سال
تک زمانہ حساب دے رہا ہوئے گا انہاں دے حساب و کتاب شروع ہون تو بھی پہلے رب کائنات پاک دامن نوجوان نو عرش دے ٹھنڈے سائے دے تھلے بٹھا کے جنت دے کھانے کھلا رہا ہوگا. اس واسطے کوشش کرو آقا دے دین واسطے جیو، آقا دے دین واسطے دنیا تو جاؤ. وآخر دعوانا ان الحمدللہ.